فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ تعالیٰ نے پہلے پارے دے اندر ارشاد فرمایا کہ اگر یہ لوگ صحابہ کرام طرح ایمان گھن آویں تو والے ہدایت یافتہ ہو، یعنی اللہ تعالیٰ نے دنیا وچ قیامت تک دے آمن والے انساناں واسطے معیار ایمان اس صحابہ کرام دے ایمان کو مقرر فرما رہے کہ جڑے انداز نال جڑے طریقے نال او ایمان گھنا اویں تساں ایمان گھن آسو تا فقد اہتدو، وال ہدایت یافتہ فیسن سارے لوگ، اگر اویں ایمان نہ ہو سی تا وال ہدایت یافتہ کیا نہیں، بے شک لکھ باری کلمہ کوئی پڑھی رکھے۔ پہلے پارے دے شروع وچ اللہ تعالیٰ نے کچھ لوگاں دا ذکر کریندے ہوئے یہ فرمائے کہ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، کہ جڑے ویلے انہاں لوگاں کو یہ آکھیا ویندے کہ ایمان تساں ایویں گھننا ہو جویں صحابہ کرام ایمان گھنائیں، تو اگو جواب وچ آ دین کہ اساں ایویں ایمان گھننا ہو کما آمن السفہاء، جویں اے نعوذ باللہ بے وقوف لوگ ایمان گھنائیں۔ تو اللہ فرمائندے کہ الا انہم هم السفہاء ولکن لا یعلمون، تساں یہ گال توجہ نال سن کے لو کہ بے وقوف یہ لوگ ہیں لیکن انہاں کو ہی چیز دا علم کہنے۔ معیار ایمان صحابہ کرام دا ایمان ہے، لیکن اج سارے این دور وچ صحابہ کرام دے ایمان کو مشکوک نہیں بلکہ بالکل ہی ناقص قرار دیون والے میڈیا دے ذریعے بہت زیادہ کھل کے بکواسیات کرنے پہ اساکوں اے علم ہونا چاہیے ہے، معلوم ہونا چاہیے ہے کہ اساں لوگ ایماندار اگر ہیں تو سارے واسطے اللہ تبارک و تعالیٰ نے کنہا لوگوں کو منتخب فرمائے کہ انہا ورگا ایمان کے نامنا چاہیے ہے۔ اے اج دی تازہ ویڈیو میں ڈٹھی ہے کہ ایک بندہ حسن اللہ یاری دے نام دے مشہور ہے ویڈیو انہیں کلپاں چل دیا پہ، وہ ایک بندے کو باقاعدہ کلمہ پڑھیندا پہ، ان کو آدھے پڑھ اشہد اللہ الہ الا اللہ وال آدھے اشہد ان محمدن عبدہ و رسولہ وال آدھے اشہد ان علی امیر المومنین، انہیں اے باقاعدہ کلمہ پڑھائے۔ اچھا اے پڑھا کے ان دے بعد والو آدھے کہ تو اگو پڑھ اشہد ان فاطمہ رضی اللہ عنہا و حسن و حسین وال تلو سارے جڑے انہاں دے امام ہیں باقی مادی تک ساریاں دا انہیں کلمہ پڑھائے۔ دسو کہ اگر ای معاشرے وچ لوگ یہ تصور کریں کہ یار سخت گالی نہیں ہونا چاہیے، سخت گالی ہوں اگر بندہ صحیح دسے تو ہی کو لوگ سخت سمجھ رہے ہیں، مل کیا دسے انہاں طرح غلط دسی رکھے، جی میں صحیح نہ دسے سو تو ول صحیح گال سامنے کی میں آسی پتہ کی میں لگتی ہوں یعنی بچھاڑ تھی نہیں پئی ہے۔ اگے تا عثمان رضی اللہ تعالیٰ دے خلاف بولے ہیں، زیادہ تر معاویہ رضی اللہ تعالیٰ دے خلاف بولے ہیں، ہوں میڈیا دے اوتے برمار ہے ابو بکر تے عمر رضی اللہ تعالیٰ عنہما دوہاں کو انہوں نے کہنی بکیا ہے۔ اور کیا اے حکومتاں کو یا لوگوں کو پتہ کہ نہیں کہ اے کوئی چینا پہ کوئی ایکشن کہ نہیں، تے کم از کم والا سارا تھا یہ فرض بڑھتے نا کہ اساں آپس جک بے کو بہ دے جڑی ہستیاں سارے معیار ایمان اللہ تعالیٰ نے مقرر فرمائے انہاں دے بارے تاکو پتہ ہوے اساں سمجھوں کہ اساں انہاں کو کیا سمجھنا ہے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم کا یہ فرمان ہے کہ جیڑا بندہ میں کو ایمان والی حالت دے دے تے وہ ایمان دے قائم رہ دے ہوں دے اتے اللہ تبارک و تعالیٰ نے جہنم دی باہ حرام کر دیتی. یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اپنے صحابی اپنے ساتھیاں دی یہ شان بیان فرمائی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی مدی نالتا نہیں بیان فرمائے دے. قرآن ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے وہی اور حکم دے مطابق بلند ہے. بل آپ صلی اللہ علیہ وسلم نے یہ وضاحت فرما دیتی ہے کہ جیڑا بندہ میرے صحابی کو ایمان دی حالت دے دے ہوں دے بھی تے ہوئی اللہ تعالیٰ نے جہنم دی باہ حرام کر دیتی ہے. لیکن یہ شرط نہ لے کہ وہ ایمان دی حالت دنیا تو رخصت تھی وے. ہوں یا تو یہ لوگ یہ دسن کہ انہاں صحابہ کرام دے بارے کوئی ایسا قول کوئی جملہ کوئی روایت ملتی ہوئے جن وچوں یہ ثابت تھیندا ہوئے کہ اللہ سا کو معاف کرے کہ انہاں وچوں کہیں ایک صحابی نے بھی ایمان چھوڑیا ہوئے. یہ تو وہ بھی نہیں آتے. لیکن ایویں بغیر دلیل دے انہاں دے بارے اپنی من گھڑت گالی دی بنیاد تے گالی کریں. اللہ تبارک و تعالیٰ نے صحابہ کرام کو قرآن مجید رضی اللہ عنہم ورضوا عنہ اس سرٹیفکیٹ دیتے. کئی مقامات دے اللہ تبارک و تعالیٰ نے انہاں دے بارے یہ واضح فرمائے کہ اللہ تبارک و تعالیٰ نے انہاں دے دلاں وچ ایمان لکھ دیتا ہے. سورہ حجرات میں ذکر ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے ایمان کو مزین کر دیتے انہاں دے دلاں دے اندر اور انہاں دے واسطے کفر نافرمانی تے گناہ یہ سارے کام اللہ تعالیٰ نے انہاں دے واسطے ناپسندیدہ قرار دے دیتے کہ اللہ تعالیٰ نے انہاں دلاں کو ایویں بنا دیتے کہ ہن انہاں کو کفر چنگا نہیں لگدا. ہن رب یہ سرٹیفکیٹ دے وے کہ جڑے میرے نبی دے صحابہ ہیں صلی اللہ علیہ وسلم رضی اللہ عنہ انہاں کو کفر ناپسند ہے رب دی نافرمانی ناپسند ہے وہ گناہ کو ناپسندیدہ قرار دیتی کرن. یہ رب دی گواہی منو یا انہاں بے وقوفاں دی کہ جنہاں کو اللہ تعالیٰ نے قرآن بے وقوف آکھے. صحیح بنیاد تے اساں کو یہ چاہیے ہے کہ اساں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت انہاں دی عزت انہاں دی توقیر نہ صرف اپنے دل وچ رکھوں بلکہ ان کو موقع بموقع اپنے احباب وچ اپنے گھر وچ اپنی اولاداں وچ بہ کے انہاں دا تذکرہ کروں دسوں. اور یہ صحابہ کرام دا طریقہ ہے. واللہ سا دیکھوں کہ اللہ تبارک و تعالیٰ نے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کو قرآن مجید صحابی آکھے. یہ ایک واحد صحابی ہے جنہاں کو اللہ تعالیٰ نے قرآن مجید صحابی آکھے. وال اللہ تعالیٰ نے اتنی شان انہاں کو دیتی کہ موسیٰ علیہ السلام اپنی پوری قوم دے نال پانی دے سامنے کھڑے ہیں پچھو فرعون دا لشکر آندا پیا. قوم جڑے ویلے آکھیا کہ اے موسیٰ تائیں تو ساکو پھسا دیتے انا لمدرکون اساں تے ہن پکڑے ویسوں اگو پانی ہے پچھو فرعون آ گئے اوندا لشکر ہے. ہن موسیٰ علیہ السلام انہاں دے نال کھڑے ہیں. این دے باوجود موسیٰ علیہ السلام نے اللہ دی وحی دے مطابق اے ارشاد فرمایا کہ میرا رب میرے نال ہے. قوم کو اللہ نے سائڈ دے کر دیتا. جڑے ویلے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ غار سور وچ ہن تے انہاں نے اتوں آواز سنی بھی غار دے سجے کھبوں آ کے کافر تلاش واسطے کھڑن تے اگر انہاں جھاتی ماری تے وہ ساکو ڈگن سن. ابو بکر رضی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے پریشانی دا اظہار کیتا تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے سورۃ توبہ بیان فرمایا کہ اللہ اپا دوہاں دے نال ہے. یعنی اتھاں اللہ تعالیٰ نے
ابو بکر رضی اللہ تعالی عنہ کو یک جان و دو قالب این جملے دا مصداق بنا دیتا کہ بظاہر جانا دو ہیں، ٹھیک ہے نا، انہاں دے اندر دل بھی دو رکھ دیں، دو شخصیت ہیں نا، لیکن اللہ تعالیٰ نے دوہاں کو اکٹھا بیان فرمایا کہ اے نبی تساں انہاں کو دسو کہ اللہ آپ دوہاں دے نال نہ تو کلا ہے تے نہ میں کلا۔ ہن اون ہستی دے بارے بھی اج لوگ گالی کریں تے لب کشائی کریں تے ول کم از کم اسادا تا اے تا حق بن دے نا کہ اساں اپنے آپ کو صحابہ کرام دے نال وابستہ بھی رکھوں، انہاں دیاں گالیں، انہاں دیاں سیرتاں، انہاں دے طور طریقے او پوچھن دی، سنن دی، سمجھن دی کوشش بھی کروں تے او لوگ جنہاں نے غلط گالی پھیلا کے تے اپنے طور طریقیاں دے اوتے مسلماناں کو لا چھوڑے، انہاں دے طریقیاں تو بچن دی بھی کوشش کروں۔ تے ہن اج شاید یا کل تہار صورت چند نظر آوے سی، اے محرم دا مہینہ شروع تھیون والا ہے، اے پہلے ڈا جہاڑے جو کچھ اساڑے مسلماناں وچ بھی راج تھی گئے انہاں دی گال تے علیحدہ رہ گئی نا، اے بھی کتوں آئے، اے انہاں نے سارے اندر شرائط کیتے تے اساں بلا دلیل اکو اپنے عمل دا حصہ بنا کے دے کہ انہاں ڈا ڈیہاں دے وچ اساں خیراتاں کرنے ہیں، انہاں ڈا ڈیہاں وچ اساں قبرستاناں وچ ونجنا ضروری سمجھدے ہیں، قبراں دیاں لفائیاں اتھاں ون کے مٹھائیاں اور ونڈنیاں اور دالاں ون کے اتھاں قبراں دے اوتے بیٹنیاں سٹنیاں تاکہ پرندے کھاویں، وال اتھاں خاص طور تے 7 8 9 ڈا اے جڑے 3 4 جاڑے ہیں عورتاں دے جناب ٹھٹ تے ٹھٹ جڑا ہے قبرستان وچ بدن، اے جڑے اعمال ہیں کتوں ہیں؟ حسین رضی اللہ تعالیٰ عنہ، حسن رضی اللہ تعالیٰ عنہ دوہیں اے جنت دے جواناں دے سردار ہیں بزبان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور آکے آپ صلی اللہ علیہ وسلم نے دعا اپنے نواسیاں کو اپنے کندھیاں دے اتے چاہتے سواری کرائیے، آپ صلی اللہ علیہ وسلم انہاں کو ہم وقت سینے نال لا کے رکھیں دیا، آپ صلی اللہ علیہ وسلم انہاں دا رونا انہاں دی تکلیف برداشت نہ کریں دیا، حتیٰ کہ ایک مرتبہ آپ خطبہ دینے بیٹھے جمعہ دا خطبہ دینے کھڑیا تے حسن تے حسین رضی اللہ تعالی عنہما دوہاں دے وچوں ایک اوہی میں مسجد دروازے چ آئن چھوٹے جو ہن او تھڈا لگے ڈائے پے اور روان پین نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خطبہ چھوڑے تے ون دے انہاں کو چائن اپنے کول ممبر تے بلائے نے تے ول خطبہ دیتے، یقیناً انہاں دی شان ہے، لیکن انہاں دی شہادت دا واقعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دنیا تو منجن دے 53 سال بعد پیش آنا پے، ہن اون شہادت دی مناسبت دے نال کوئی عمل جڑا 53 سال بعد کوئی شخص اگر راج کرنے دی کوشش کرے تو وہ دین تو نہیں نہ بن سکتا، لیکن اسارے مسلماناں وچ یہ مناسبت نال کہ انہاں لوگاں نے انہاں دادیاں وچ سینہ کو بھی شروع کر دیتے، ماتم شروع کر دیتا، سارے براہماں نے کیا کیتا انہاں آگیا بھی چلو اساں وال جڑا ہے نا اساں بھی اپنے وڈیریاں کو ونجدے ملتے ہیں تے انہاں دے جڑا ہے نا او نویں جڑے راج کیتے طریقے او اختیار کریں، او کم بھی غلط ہے، اے کم بھی غلط ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم تو ثابت کہنے صحابہ کرام دی شان مسلم، حسن و حسین رضی اللہ تعالی عنہما دی شان مسلم، اہل بیت دی شان مسلم، لیکن اے ذہن اس کو رکھنا چاہیے کہ اہل بیت ہے کون؟ اول نمبر اہل بیت نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ساریاں گھر والیاں ہیں، تساں اپنے اتھاں دیکھ گنو کوئی بندہ دیکھ تیرے گھر والے دا کیا حال ہے تو او کیندے بارے پوچھدا پیا ہوندے، جڑے اون دے گھر دے اندر موجود ہیں، اون دی گھر والی ہے، چھوٹے بال ہوندے موجود ہیں، جنہاں دی شادیاں تھی ویندے او باہر ہوندے،
وہ ویلے گھر والے شمار نہیں دیندے، جبکہ قرآن مجید اللہ تعالیٰ نے ابراہیم علیہ الصلوۃ والسلام دے واقعے دا ذکر کریں دے ہوئے خود واضح دلیل بیان فرما دیتی ہے، کیا کہ جڑے ویلے سارا گھر جان ابراہیم علیہ السلام دی گھر والی ابراہیم علیہ السلام ایڈو گھر کلے آن فرشتے آئے ابراہیم علیہ السلام انہاں واسطے مہمان نوازی کرنے واسطے جو چیز آئی وہ چاہے، اون دے بعد انہاں فرشتیاں نے جلے خوشخبری دیتی کہ اللہ تعالیٰ پتر دے سی تا انہاں دی جڑی گھر والی آئی سارا رضی اللہ تعالی عنہ وہ دروازے دی اوٹ دے کھڑ کے گال سننیاں کھڑیاں کہ بھی اے جو کھانا نہیں پہ کھاندے وہ فرشتے آن نا انسانی شکل جائے بیٹھے تے پتہ نہیں کون ان کتوں آئے جلے انہاں خوشخبری دیتی تے انہاں کیا ہے میرا بال جم سی آلے دو وانا عجوز میں بوڑھی تے میرا بال جم سی ہوں ایلے فرشتے نے جلے مخاطب کیتا سلام کر کے آکھیا اہل البیت سورہ ہود چ اللہ تعالیٰ نے کیا فرمایا ایندا مطلب ہے کہ سب تو پہلے نمبر تے اہل بیت کون ہے گھر والیاں آپ صلی اللہ علیہ وسلم دیاں 9 بیویاں ایٹ اے ٹائم آپ دی وفات دے موقع تے گھر چ موجود ہیں اپنے اپنے حجرے چ وہ آپ دا اہل بیت ہیں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ وہ آپ دی اہل بیت ہیں زینب بنت خزیمہ وہ آپ صلی اللہ علیہ وسلم دی زندگی چ فوت تھی گیاں وہ بھی اہل بیت ہیں اون دے بعد یہ جڑیاں سورت احزاب دیاں آیتاں ہیں نا 21 سپارے دے آخری رکوع کو شروع تھی تے 22 سپارے دے پہلے رکوع وچ یا نبی یا ایھا النبی یہ انداز اللہ تعالیٰ نے اختیار فرمایا تے نال فرمایا کہ اے نبی اپنیاں بیویاں کو آکھو اپنیاں بیویاں کو آکھو بل اللہ نے ڈائریکٹ حکم دیتا یا نساء النبی کہ اے نبی دی بیویاں کہ تساں پردہ کیتا کرو تساں نیکیاں کرے سو تو تاکو اللہ ڈبل اجر دے سی تواڈے کو کوئی غلطی تھی تے تہاڈی پکڑ بھی ڈبل تھی سی یہ سارے گالی اللہ نے بیان فرما کے بل آخر دے اللہ نے فرمایا کہ اللہ تعالیٰ دا اے ارادہ ہے کہ تواڈے کو نجاست علیحدہ کر دے گھن ونجے انما یرید اللہ تبارک و تعالیٰ دی چاہت اے ہے کہ او نجاست دور کر دے کہندے کو اہل البیت کو ہن اے بیان اللہ تبارک و تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیویاں سے کیتا ہے البتہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک جارے جڑے علی رضی اللہ تعالی عنہ تے فاطمہ رضی اللہ تعالی عنہ تے دوہے آپ دے نواسے اے آپ دے گھر تشریف کیندا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں کو بھی چادر وچ ولیٹ کے تے اے آیت پڑھ دیتی تے اتھوں اے ثابت فرمایا کہ اے بھی میرے اہل بیت ہیں یہ مطلب یہ نہ ہے کہ انہاں کو شامل کر کے دے جڑے پہلے انہوں کر چھوڑے لیکن اج معاشرے میں تھی کہ عام لوگ نہیں سارے اہل سنت ان پڑھ وہ بھی یہ سمجھتے ہیں کہ بس 5 تن پاک ہے دیکھو جیڑی جیندی شان ہے وہ مننا ایمان ہے لیکن اساڑے ہاں اتنی سرایت کر گئی ہے چھوٹے چھوٹے بال ہیں نا وہ انہیں کوڑی کھیڑیں یہ کبڈی علی مدد اے تسا جملے سنے اسن بالا کو یہ کہیں سرایت کیتے اساں لا علمی دی بنیاد تے چپ کر گئے تے اے گالی جڑے سارے اندر گھراں وچ بڑھ گئیاں اچھا بل تو دیکھو سارے ہندوستان وچ ایران جو آئے ہوئے حکمران بنے تے انہاں نے ایسا ایک سسٹم کیتا کہ سارے اندر غیر محسوس طریقے نال میں تو ول ایک گل کہنا پیا کہ علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے داماد ہیں حیدر قرار ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اسد اللہ دا لقب دیتے آپ نے خیبر دی لڑائی دے موقع دے فرمائے کہ اللہ انہاں نال محبت کریں دے اے اللہ نال محبت کریں دے آپ نے فرمایا اے علی رضی اللہ تعالیٰ عنہ تیرے نال محبت کرے تھی ایمان والا تیرے نال بغض رکھے سی منافق بندہ اے انہاں دی شان وچ احادیث موجود ہے لیکن افراد و تفرید کا شکار نہیں تھی ہونا چاہیے کہ جیندی شان ہے جیندی ہے اون دی گھٹا دیو تے اپنی مرضی نال بتا دیو کیا تھے پاکستان اکثر دیکھو لوگ نہ رکھے ہیں دیانت علی صداقت علی امانت علی شجاعت علی راشد علی ممتاز علی
ہر نا دے نال علی تا موجود ہے، لیکن ان مطلب یہ سارے صفت ہی رہی جائے گے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ صداقت اتارے گے، نعوذ باللہ اساں غیر محسوس طریقے نال انہاں دے گالیں دا شکار تھی گیو سے، کیونکہ ساکو قرآن حدیث دا علم جو کہنا ہے علی رضی اللہ تعالیٰ شجاعن بہادرن ان کوئی شک نہیں، لیکن بن دی نفی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، بلکہ مجلس وچ فرمایا کہ میں اپنے سارے صحابہ دے احساناں دے بدلے جڑے انہاں دنیا دے حوالے نال میرے اوتے کیتے نا، مال اسباب خرچ کیتے، میں کوئی جگہ دتی، جو بھی پوزیشن بنی، میں سارے دے احسان دے بدلے چکا دیتے، لیکن ابو بکر رضی اللہ تعالیٰ دے احسان دا بدلہ میں نہیں دے سکتا، یہ قیامت اللہ دے سی۔ ہن آپ نے فرمائے وال حدیث وچ موجود ہے، ایک جارے ام المومنین عائشہ رضی اللہ تعالیٰ سوال کیتا کہ اللہ دے رسول تہاڈی امت وچوں کوئی جو بندہ ہے جے دے نیکیاں آسمان دے ستارہ برابر ہوئے، آپ سے فرمایا ہاں ہے میری امت کے بندہ ہے، کون ہے؟ عمر رضی اللہ تعالیٰ، چپ کر گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم پوچھا بھی تو پوچھنا چاہنی میں کیوں نہ، سوال میں کر کے دے جواب مل گیا اور چپ کر گیا، اور میں نہیں لگتا ہے تو کچھ بھی پوچھنا چاہنی، اگر اپنے ابے دے بارے پوچھنا چاہنی میں تو بل تیرے ابے دی نیکیاں وہ جی غار سور دے وچ راتاں گزرے او تے عمر دی ساری زندگی رضی اللہ تعالیٰ دی نیکیاں برابر ہے۔ اور یہ شان اللہ دے نبی نے بیان کیتی، اساں یہ مرے سو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ عمر رضی اللہ تعالیٰ ایسا بندہ ہے جڑے رستے وچ ویندے پھر گلی جو شیطان اگر دیکھ کے نبی عمر آندا پہ تو رستہ چھوڑ کے باہر ویندے، اساں دا انکار کیویں کر سکدے ہیں؟ عثمان رضی اللہ تعالیٰ دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ یہ ایسا بندہ ہے کہ انہیں کو فرشتے آ کے رہندے، والا آپ نے فرمایا جی دوسری بیٹی بھی آپ دی انہاں نے گھر آئی نکاح وچ وہ فوت تھی تے آپ نے اتھائی قبر دے اوتے کھڑ کے آکھیا دیکھو نا، آخر او والد جن دی بیٹی فوت تھی گئی ہے جوان، او اگر قبرستان دے وچ قبر دے کول کھڑ کے اپنے دماد کو آ دے تو مطلب یہ ہے کہ وہ دماد نال بہو راضی ہے۔ کیا عثمان پریشان نہ تھی اگر میری ہاں 100 ایک حدیث 40 دا لفظ بھی کہ 40 دیا ہوئن اور وہ فوت تھی ونجن تو اللہ تبارک و تعالیٰ انہاں کو دنیا تو رخصت دینا ونجے میں یہ کے بعد دی جائے تیرے نکاح دینا ونجا، یہ بندہ ہوں کو آکھ سکدے، ورنہ عام طور پر دیکھیں ایک بندہ ایک رشتہ دیں دے تے وال اک نک دیا پیا ہوندے تے والوں کیا ہے دوجی دے والا سوچ ہی نہیں سکدا ہو۔ علی رضی اللہ تعالیٰ دے بارے آپ صلی اللہ علیہ وسلم نے جو فرمایا میں تو وہ سنا چکیا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں نال محبت جڑا ہے ایمان دی علامت قرار دتی، لیکن یہ ساریاں محبتاں یہ سارے ایمان دا حصہ ہے، لیکن اساں ایک قطعاً گوارا نہیں کریں دے کہ اساں ایک دا مقام گھٹا کے بیدا اپنی مرضیاں بدھا دیوں، یہ کام سادہ نہیں، یہ کام اللہ تبارک و تعالیٰ دا ہے، اللہ نے جے کو جتنا مقام دیونا ہے دے کے قرآن حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم زبان نال دسا چھوڑے، اساں ہوں دے تے ایمان رکھیں دے، اور ساری ذمہ داری یہ ہے کہ عملی طور سے اساں ہر اون بدعت کنو، ہر اون رسم کنو، ہر اون رواج کنو اپنے آپ کو علیحدہ کرو، جیڑا انداز جیڑا عمل جیڑا طور طریقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہیں دسیا، آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے نہیں کیتا، تو میرے بھراؤ اے محرم دے انہاں دا دیاں وچ بطور خاص کوئی شخص قبرستان ویندے تا او نہ منجے، کیوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ من تشبہ بقوم فہو منہم، جیڑا قوم دی جیڑی قوم نال مشابہت کریں دے او دے وچ سی۔ قبرستان ونجن دے کہیں ٹائم دے پابندی کہیں بندہ ون سکدے، اپنے فوت شدگان مومنہ واسطے اللہ دے ہاں سفارش مغفرت دی دعا کر سکدے، اپنی موت یاد کرن واسطے بن سکدے، ہر روز بن سکدے، سویر شام بن سکدے، جڑے ویلے دل کرے بن سکدے، لیکن چونکہ انہاں دیاں کو مخصوص کر دیتا گئے بدعات دے رسومات دے دل دا لوگاں نے، لہذا انہاں دیاں وچ اگر اساں بیسوں تو ول تصور اے تھی کہ اے بھی ایک جائز سمجھدن، اے جڑے کام اے کریں دن، کیونکہ دیکھو نا لوگ تو لپے دے پہ ہوسن، لوگ تو اتھا من کے مٹھائیاں ونڈے دے پہ ہوسن، چیزاں ونڈے دے پہ ہوسن، میں بے شک
اللہ دی رضا دی خاطر کیا کرا ہو سا جلے میں اتوں نکل سا تو دیکھنے والے جڑے لوگ میرے کو جانتے ہیں کہ ہاں یار فلانا مولوی کیا کھڑائی یہ مطلب ہے کہ اج ایک کام وہ کچھ ہی کہنا آگے وہ صرف میرے عمل کو دیکھ کے تے او کام کوئی جائز سمجھ سی لہذا ای عمل کو بچنا انہاں داریاں دے وچ کوئی عمل رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بطور خاص ثابت کہنی سوائے ایک عمل دے جڑا روزہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہل تا محرم دے ہی این روزے کو فرض قرار دیتا ہے رمضان دے روزہ تو پہلے ایو روزہ محرم دا فرض ہے اون دے بعد بل آپ صلی اللہ علیہ وسلم جو مدینہ تشریف گن گئے رمضان دے روزے اللہ تعالیٰ نے فرض فرما دیتے تا بل آپ نے ڈٹھا بھی یہودی جڑے اترانے ہن وہ دا محرم کو روزہ رکھے دے ہن آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھی کیوں رکھیں دیو انہاں آکھیا کہ ہی جہاڑے یعنی دا محرم کو فرعون کر دیا ہے بنی اسرائیل اساڑے وڈگیاں کو فرعون دے ظالمتوں ظلمتوں آزادی ملی ہے لہذا اسا شکرانے طور دے رکھے نے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا چونکہ موسیٰ علیہ السلام میرا برا ہے وہی پیغمبر ہے میں بھی اللہ دا رسول ہوں لہذا میرا بھی حق بڑھ دے کہ میں روزہ رکھا اون دے بعد بل آپ صلی اللہ علیہ وسلم نے آخری سال یہ گال فرمائی اور یقیناً یہ ہوں حدیث کیونکہ حدیث اللہ دی وحی ہے آپ صلی اللہ علیہ وسلم جو بولے اللہ تبارک و تعالیٰ دے حکم دے مطابق بولے لہذا جڑے اللہ نے یہ فرمایا نا کہ من تشبہ بقوم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان جو ہے فرمایا لیکن چونکہ یہ عقیدہ ہے کہ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی مرضی نال نہیں بولندے اس دا مطلب یہ بھی اللہ دا حکم ہے کہ جڑی قوم نال مشابہت کریں دے اون دے وچ ہوئے ہوں یہاں وال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر آئندہ سال میں دنیا وچ ہویا تو ول میں نو دا بھی رکھے سا اس دا مطلب ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم غیر قوماں دی مشابہت تو بچن واسطے کتنی کوشش کرے دے ہن کہ روزے جیسا عمل جڑا بندہ نے گھر رکھنے یعنی روزے دا تعلق تو صرف بندے دے اللہ نال ہے نا کہ بندے کو تو نہیں پتہ لگتا بھی یہ روزے نال ہے کیا نہیں لیکن اون روزے دے وچ بھی آپ نے یہود دی مشابہت ختم کرن دی گال بیان فرما دیتی لہذا اج اگر اساں ای ماہ محرم وچ حرمت والے مہینے وچ اگر ثواب تے اجر واسطے کوئی خصوصی عمل کرنا چاہتے ہیں تو او 9 دے 10 تاریخ دا روزہ رکھو اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عمل ہے اسوہ ہے این تو علاوہ خیراتاں کرنیاں شرینیاں منڈنیاں اور سارے جڑے معاملات اختیار کیتے ویندن قبرستان دے متعلق یہ سارا این دا تعلق دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نال بالکل کہنے اگر کوئی شخص یاد ہے کہ فلانا عمل ہے تول کو عمل دی دلیل نبی پاک صلی اللہ علیہ وسلم تو یا صحابہ کرام تو دینی چاہیے ٹھیک ہے اللہ تبارک بتالا تو دعا ہے کہ اللہ تعالیٰ اسا کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اسوہ کامل دے اتے عمل کرن دی اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی حقیقی شان اور انہاں دی توقیر اور انہاں دی عزت اور عظمت دل وچ ان دی سمجھن دی اور انہاں دے ایمان دے مطابق اپنے ایمان بناون دی توفیق عنایت فرماوے وما علیہ الا البلاغ